یہ وہاں اسے چومنے نہیں جاتے، وہ یہاں اسے چومنے آتے ہیں۔ اور میرے سرداروں، چھویں وارث تو پوچھا گیا مولا زمینہ جو زمینہ بلند کتنی ان؟ فرمایا 4، مکہ، مدینہ، نجف، فلسطین۔ مکہ، مدینہ، نجف، فلسطین۔ پھر دہرا رہے ہیں، مکہ، مدینہ، نجف، فلسطین۔ سائل حیران ہو گیا، اس کا مولا میرا دل آئی جلے تسی پہلا مکہ آکھیا تے دوسرے نمبر تے کربلا، پھر تسی مدینہ آکھیا، پھر تیسرے تے کربلا، پھر نہ تیسرے تے تسی کربلا دا نہ چاہیا تے نہ چوتھے تے کربلا افضل نہیں ہے۔ امام تقیہ دی ٹیک چھوڑ کے فرمایا پھر اپنا سوال ٹھیک کرو، یہ زمین سے افضل ہیں، کربلا ان سے بھی افضل ہے۔ بولے کربلا والا، بولے کربلا والا جاگے۔ چلو میں مولا دی بات اگے اور کھول دینا۔ مالک تو پوچھیا گیا مولا کربلا کی افضلیت پہ کوئی ایک دلیل تو دیں۔ امام فرمایا اس تو بڑی دلیل کی دیواں کہ بندہ مدینے دفن ہو حساب کتاب ہوگا، بندہ مکہ دفن ہو حساب کتاب ہوگا، بندہ نجف دفن ہو حساب کتاب ہوگا، بندہ فلسطین بیت المقدس سرزمین اول قبلہ پہ دفن ہو حساب کتاب ہوگا۔ میرے مولا فرما رہے ہیں الذی نفس بیدہ ہے، قسم ہے اس ذات واجب دی جس دے قبضہ قدرت میں جعفر صادق دی جان ہے۔ اللہ فرشتہ بنایا ہی نہیں جڑا اکبر دی جاگیر ستے ہوئے مردے کو پوچھے تو کون ہے، کہاں سے آیا ہے، کیا لایا۔ ہاتھ اٹھاؤ نجف تک صدا سینے دی طاقت لا کے حیدری۔ حساب کتاب نہیں ہے۔ پھر فرمایا گیا کہ زمین کربلا ہائے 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 ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں۔ کس قدر شبیر نے جنت کو سستا کر دیا۔ آنسو دی گل تاں کیتی ہے بھئی ویکھو ایک گل ہن میں جاگدے ضمیر نال کرن لگا۔ چکوال دی مٹی چکوال نو نصیب ہوئے، چکوال دی مٹی کدی پنڈی نہیں جاندی، پنڈی دی مٹی کدی چکوال نہیں ہوندی۔ میں شاہ جی مجلس پڑھو مٹیاں کون خریدتا ہے؟ ساڑھی اپنی تھوڑی ہے۔ ہمارے شہر کی مٹی یہیں رہے گی، آپ کی شہر کی وہیں رہے گی۔ اے علم تے میرا ہاتھ ہی کدی کلیاں بے کے مسلے تے سوچی حسین اپنے علوی فاطمی لہو نال کربلا دی مٹی اچ کوئی تے تاثیر بھری ہے، وہ مٹی کربلا تو ٹر دی ہوئی تیرے مسلے دے اگے آ گئی ہے۔ شیعہ بولے، شیعہ زبان نال تائید کرے، جس کا سجدہ گاہ تے سجدہ ہے وہ زبان نال تائید کرے۔ یعنی مٹی کربلا دیئے ٹوریے تے سجدے گاہ بن کے تے تیرے مسلے دے اگے آ گئی ہے۔ صرف مسلے تک نہیں رہی، تیری قبرش بھی گئی۔ مسلے تے آئی تے سجدے دی ضامن بنی، قبرش گئی تے قبر دی رات دی ضامن بنی۔ میرے مولا فرمایا عام تسبیح پڑھو تو ایک تسبیح دا ثواب ہے، خاک شفاعت پڑھو تو 70 مقبول دا ثواب ہے۔ وارث فرما رہے ہیں زمین تے سجدہ دے ایک سجدے دا ثواب ہے، خاک شفاعت دے 70 مقبول دا ثواب ہے۔ گناہگار آئیں بھول چک ہو ہی جاندی ہے بندے تو۔ وارث فرما رہے ہیں کہ اگر سجدہ گاہ پہ سجدہ ہے تو جو نماز میں بھول ہوئی ہے وہ معاف کر دی جائے۔ مٹی دی فضیلت ہے، مٹی دی کہانی ہے، مٹی دی فضیلت بیان ہو رہی ہے۔ مٹی دے بارے میں ایک حضور علیہ السلام دی حدیث پڑھیے اور وہ بہت سخت حدیث ہے، تختی دل تے لکھو۔ آقا نامدار فرما رہے ہیں انہاں بچیاں بہاؤ اتھے ہی بہاؤ،
بیٹھ جاؤ بیٹے بیٹھ جاؤ، آگے مت آؤ، آگے جگہ بھی نہیں ہے، بیٹھ جاؤ میرے سونا بیٹھ جاؤ۔ مٹی دے بارے حضور دی حدیث ہے کہ جس نے مٹی کھائی اور مرنے سے پہلے توبہ نہ کی اس کا جنازہ پڑھنا حرام۔ پوچھا گیا یا رسول اللہ کیوں حرام؟ فرمایا مٹی سے آدم بنا ہے، مٹی کھانا ایسے ہے جیسے آدم اپنے باپ کا گوشت کھانا۔ میں آج پڑھا ہے فرمان تے کل شام تک، پرسوں صبح تک، اگلی شام تک، 10 محرم تک میں اے اگلی حدیث پڑھدا رہا تے تسی واہ واہ تے سبحان اللہ آدھے رہو تے 6-8 دنوں چ اس حدیث دی داد اور دعا مکمل نہیں ہوندی۔ پتہ نہیں کس بادشاہ دا نام حسین ہے، نانا پیادہ ہے جس نے مٹی کھائی اور توبہ نہ کی اس کا جنازہ پڑھنا حرام، تے 6واں امام پیادہ ہے جس نے مرنے سے پہلے کربلا کی مٹی چکھ لی، جہنم کی آگ حرام ہے۔ بسم اللہ۔ اس وقت جب میں کربلا میں تمہیں آنے کا مزہ ہو مجھے جانے کا۔ واہ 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 واہ، سبحان اللہ، بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ خداوند متعال قبول فرمائے اس عقیدے نو۔ مگر شریفو امام حسین علیہ السلام دا اس بنجر زمین نو کربلا بنان تے محلہ بنان تے خرچہ بڑا۔ زہرا دلال دا او لگا ہے جڑا انسانی دماغ تصور نہیں کر سکتا۔ بٹھا دیو اتھے بٹھا دیو پلیز، بیٹے بیٹے اتھے بیٹھ جاؤ، اگے نہ آن دیو، جڑے تسی بیٹھے ہو نا ہن اگے نہ آن۔ ان آزاداراں دے آنسو خراب ہو سن، تواڈے بھی ہو سن۔ میں تواڈے اگے سوال کردا ایام غم چل رہے ہیں، محرم وچ ذاکر ایک ادی کو شہادت ایک دن وچ پڑھدا ہے۔ ذاکر دی طاقت نہیں کوئی، نہ کوئی ذاکر دا کمال ہے، وڈا درجہ حدیث دی رونل تواڈا ہے۔ ہاں ہاں، مالک فرما رہے ہیں مم بقا علی الحسین او ابکا او تباکا وجبت لہ الجنہ۔ اس حدیث دے حصے کرو تے درجات ترائے نے، رونے والے، رلانے والے، شکل بنانے والے۔ یعنی سب تو پہلے معصوم یاد کیتا تو انو کہ جو حسین پر روئے، یہ مطلب ہے معصوم دی نگاہ بڑا درجہ تیرا ہے۔ چلو میں دلیل دے دینا، ازادارہ امام اتھے نہیں کھلوتے، امام اتھے بیٹھے۔ پھر درجہ رولائے، اس چکوال دے شریف و حدیث دا تیسرا حصہ ہے شکل بنائے۔ اس گل میں سمجھنا ضروری ہے، شکل بنانا کی ہے۔ کائنات دی کوئی عبادت نہیں جدا ثواب صرف شکل بنان نہ لوگے، کوئی عبادت۔ میں نماز نہیں پڑھ رہا، تسی اندر آئے ہو تو میں مسلح تے کھلو گیا خالی شکل بنا لئیے، میں ثواب کوئی نہیں۔ روزہ نہیں ہے، میں گلیاں چکوال اچ وداں تے بندے پہ پوچھ دیں، میں آدھا جی روزہ ہے، میں شکل بنائی ہوئی ہے، میں ثواب کوئی نہیں۔ کتنیاں بڑیاں دو عبادتاں نے، نماز اور روزہ، انہاں دی بھی اگر صرف شکل ہے، عمل نہیں ہے تو ثواب نہیں ہے۔ پتہ نہیں کس غم دے سمندر دا نا یہ حسین۔ چھیواں امام آدھا تن رون نہیں آندہ تو بے کہ شکل بنا سی پھر بھی راضی، صرف رون اللہ چہرہ بنا۔ جنہ بندیان زہرا دلال دا غم نہیں اثر کر رہا، جڑے سن روندیاں ویک کے ہس رہے، میں انہاں تے سوال کرداں، ایک گھنٹے ہستے لگے گھر 7 سال دی دھی، میں تیری ہائے تو دا رحم کرو۔
بسم اللہ سیدزادہ کدی نہ رو، تیری ہائے دس دیئے نہیں ٹکائی جا سکتی. رک رہے ہیں بار بار، تیرا چہرہ پڑھ رہے ہیں، تیرے غم دے آنسو پڑھ رہے ہیں. تیرا چہرہ کھلی کتاب ہے، اس وچ شبیر دا غم تیرے چہرے چ لکھیا ہوئے. میرا وارث تیری شفاعت استے مجلس وچ موجود نے. کویلے کوئی نہیں ٹردا، میں کل بھی آکھیا ہے. حسین تے حیوان گھروں کویلے نن کڈے. تو انہوں شیر یاد ہے ابو الحارث جس حسین دی لاش دا پارا دیتا ہے. ہائے ہائے میرے والد مرحوم دا جملہ یاد آ گیا، خدا مغفرت فرمائے. آبا جی پڑھ دیو دیان بھئی ایک شیر حسین دا پالے ہویا تے بھیڑا اویاں جڑیاں شام چلیاں گئیاں. زہرہ دی لال دی لاش دے گر چکر لاندا آئی، پیران لو مٹی پٹدا آئی، والانچ پاندا آئی، سہراج گاجا ماردا آئی. علی اکبر دے بابا دے پیران تے منہ رکھ کے آدھا آئی، زہرہ دلال میں تیری امامت دی قسم ہے، میں سکینہ اس سلے صدے ہے جدا زینب رسیاں پانا. میں پہلے صدیہ ہوئے گا، میں کدی رسیاں نہ پاڑ دے. مرحبا مرحبا مرحبا، رو رو زہرہ دلال دے غم میں رو. یہ شیر حسین دا پالے ہویا. اے جدن شیر تھوڑا جا بڑا ہو گیا تے مدینہ دے بندے حضور کو لا گئے تو انہاں فرمایا یا رسول اللہ حسین نو آکھو شیر آبادیاں استے نہیں ہوندے، جنگلاں استے ہوندے، ویرانے استے ہوندے. حسین نو آکھو شیر آزاد کرے. نکا جا حسین نانے انجھولی چ پائے. سید رو کے آدھن حسین شیر آزاد نہ کر دئیے. اے انج نانے دے گلے چ بائی پا کے آدھن نانا ہے کسے لادا تے کچھ نہیں. فرمایا نہیں آزاد کر دئیے. نانا کیوں کر دئیے؟ فرمایا مدینے والے آدھن. حسین آدھن قصور تے پوچھو نا. سید رو کے آدھن آپ رو نہ من روا، جدن مدینے والا مدینہ چ پھر قصور نہیں دس دے ہوندے. مرحبا رمز نو سمجھ کے ہائے کرنا لے. مرحبا مرحبا بلند ہائے کرنا لے. نانا آکھی پھر کر سے اے گل کر کے نانے اے اینج سیر جھکائے. حسین ایتھوں ہاتھ رکھ کے آکھیا نانا نانا سر نہ جھکاؤ. نانا میں تیرے سر پچھے تے بہن دی چادر قربان کر. نانا اے شیر تے کچھ ہے ہی نہیں. نانا میں کل کر دے سے. رسول فرمایا ہون بھی کرنا ہی، کل بھی کرنا ہی تے ہون کر دینے ہیں. ہے کوئی یہ دے مجمع سمجھ کے ہائے کرنا اللہ. حسین آدھے نانا دین لہ گیا ہے حیوان کی آکسی. حسین کڑے ویلے گھر ایک باری ہائے کر کے آپ جڑا حیوان ادھی راتی گھروں نہیں کڑدا وسدا مدینہ آئی بہنا دے مامد تیارا. 84 بچے بچ حسین کھلو کے پیاد آئی تیاری کرو فجر دی نماز مدینے تو باہر. مرحبا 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 مرحبا. اتھے بے ذہن مدینے لے جا. 84 بچہ حسین دے ویڑے کھیڑ دائی پیا. 84 بچہ ہوئے ہوئے 84 کھیڑ دے بچے دے اد وچ کھلو کے زہرہ دے لال بائیں پھیلا کے آکھیا ہے اہل بیت النبوہ او تیار ہوئے جدہ نا فہرست چ ہے. لیاؤ میں تے رک کے پھر ایک گل اور کر. 84 لے گئے 83 لے گئے ایک ٹکا گیا. جیڑا پیچھے رہ گیا وہ بچہ نہیں، وہ دھیے، وہ تندرست نہیں، وہ بیمار ہے، وہ عمروں دی پوری نہیں، وہ 17 سالاں دی ہے. اگر کوئی بندہ اے سمجھدا ہے ہائے ہائے کہ حسین نو دھی چنگی نہیں لگ دی، نا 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 منگ کے حسین اے دھی لئی ہوئی آئی منگ کے. بی بی ام اسحاق نال جدن میرے مولا دا عقد ہویا تو میرے مولا نماز شب دعا منگ دیا میرا اللہ میں ماں دی منہ جائی میں نک دھی دے میرے ویڑے ٹرے میں ننج لگے میری ماں زہرا.
دھی آئی تے دھی دا بچپن آئی تے بی بی ساگ ٹر گئے ماں دے فراق بیمار رہن لگ پئی 2 فراق ملکہ فراق تاں کیا گیا ہے 2 ہجر کٹن بی بی ماں دا بھی برادہ ازادارہ بیمار رہن لگ پئی تے دھی حسین نو چنگی اتنی لگ دی آئی جتھے میرا دل ہوندہ ہے نا ہر دھی اللہ چیخ مارے اوہ جملہ ہے بھائی اتنی چنگی لگ دی آئی 27 رجب دی شام تو لے کے 28 رجب دی فجر تک 56 واری حسین دی ہاں لالا شرماؤ نہیں بلند ہائے کرو شرماؤ نہیں زہرہ دلال نو غم نو شرما کے نہیں روڑا 56 واری حسین دی ہاں لائی 55 واری وہڑے چلائی آخری دفعہ کتھے ہاں لائی 8 میل حسین دا قافلہ مدینے تو باہر آ گیا تے حسین 9 واری پچھے مڑ کے مدینہ ویکھیا ہے کوئی دھی آلا جڑا بلند آئے کرے زہرہ دلال گھوڑا تیز کیتا عباس دے کولا کے آدھا فضل دا بابا اپنا گھوڑا ذرا آلیہ دے مامل دے نال ٹور میں گھروں نہ ہوا ماں مرحبا جڑے سمجھ کے ہائے کر رہے ہو میں ایک واری گھروں نہ ہو میں ایک واری گھروں نہ ہو مرحبا مرحبا ہائے کرنا لے مرحبا مرحبا جڑا ماتمیہ میں چھوڑے داؤ ہاتھ آزاد کرے میں ایک واری گھروں نہ ہوا ماں فرمایا مولا جے نوکر کچھ پوچھے فرمایا کی پوچھنا ہی انج کر کے غازی ہاتھ بن کے آدھے مولا نہیں نہ رہ سکتا ایس دھی بغیر نہ رہ سکتا حسین آدھن سچ پوچھدا ہے تو میں نہیں رہ سکتا غازی لتھا ہے سردار دیاں پیرہ تے متھا رکھ کے پیادہ ہے میں ہونے مامل لے جانا میں تیری دھینو مامل بہا کے پردہ ساٹھ کے امن نال او دے محمل دی مہار آپ نفساں جتھے جتھے تو ہو سے صبرا عباس دی ذمہ داری ہے میرے مولا فرمایا میں رہ بھی نہیں سکتا میں لے بھی نہیں جانی فرمایا مولا کیوں نہیں لے جانی ہے کوئی ماتم کرن والا سیدہ دے جڑیاں جا رہیاں نے انہاں جانا ہی شام دے بازاراں وچ ایدی شکل میری ماں زہرا نال مل دی ہے انج نہ ہوئے بازار وچ کوئی آکھے پتھر مارو زہرا بازار پتھر مارو زینب دی ماں بازارا یا حسین ہائے حسین ہائے حسین ہائے آنکھو ہائے حسین آنکھو خدا ہائے بنائی تاں ہے کہ مومن آنکھے ہائے حسین آنکھ کے رو جنہاں اجڑ اس دکھ دی سمجھ نہیں آئی جڑے اجڑ نہ ہو سمجھے میں اے جھولی چاہ کے اترے محرم ہے سین زہرا جس گھر وچ دھی ہے میری آقا زادی اس تے تیری چادر دی چھان رہے میری آقا زادی ازادار کدی دھی اس تے پریشان نہ ہوئے پتران دے دکھ سائے جاندے دھیاں دے نہیں سائے جاندے میری آقا زادی نہ دے ویڑے آباد رکھیں شریفہ ہون جنہ دیاں دھیاں ہیں یا جنہ دھیاں فرض ادا کیتن دھیاں دے او میری گل سمجھے آئے جنہاں اجڑ حسین دی دھی دا دکھ سمجھ نہیں آیا دھی گھروں ٹر دی ہے نا تو ودا نصیب اپنے دھی دے دھی جدن گھروں ٹر دی یہ ڈولی دھی دی تو دھی ڈولی اچ بان لگیاں دھی رون دی ہے پچھے مڑ کے پیو دا گھر وے دھی ہے تے رون دی ہے تے پیو اولے ہو کے رون دا ہے تے بچی دی ماں دی آؤ دھی دے سر تے ہاتھ رکھو ان ودا کرو ہے کوئی سمجھن اللہ پیو اکھاں صاف کر کے آندہ ہے تے دھی نو ہاں نہ لاندہ ہے تے رو کے آدھا ہے نہ رو کل میں آنا ہے کل تیرے ہاں چاچیاں آنا ہے کل تیرے ہاں پھراواں آنا ہے کل تیرے ہاں لگنے آنا ہے اساں سارے ہاں کل آ جانا ہے دھی چپ نہیں کر دی اے شریفہ میرا علم تے ہاتھ ہے جنو پیو آکھے نہ کل میں آنا ہے او چپ نہیں کر دی 28 رجب حسین دھین پہ آدھائی نہ میں آنا ہی اوہ نہ اکبر آنا ہی نہ قاسم آنا ہی اوہ سن مل لائے اور لگیاں حویلیاں جانا اوہ میری 17 سالہ دی بیمار دھی جانا ہے میرا مولا یا صاحب الزمان یا صاحب الزمان
یا صاحب الزمان میرا مولا بچھوڑے تے ہائے کر رہے ہیں، میرا مولا انہاں دی ہائے قبول فرما، میرا مولا انہاں دی ہائے قبول فرما۔ تھوڑا جا منزلہ، تھوڑی جہاں منزلہ میں وقت اسے واسطے فضائل چھوڑ دیتا ہے، بہت سارا چھوڑیا تاکہ میں بچھوڑے دیاں گلنا تھوڑیاں جہاں اتوں کر لواں، میں نہ قوم دیاں بچیاں نے بچھوڑا تھوڑا جا کھول کے دس لواں۔ ماں دا نام اس اسحاق، ماں ٹر گئی تے بی بی بیمار رہن لگ پئی۔ سن 55 ہجریت علی اصغر دی اماں نال امام حسین علیہ السلام دا عقد ہویا تے بی بی پاک دی ڈولی آن کے رکی کتھے بطول دے بوئے اگے تے جناب رباب ڈولی چو نکلے تے بی بی پاک نے انج کر کے پہلے دوویں ہاتھ تے پھر اے متھا رکھیا، بڑی دیر رکھیا رہا۔ میں جملہ آکساں تے تیری ہائے دسی بکون کون ماں دی جھولی وچوں شیعہ ہے، میں تیرے جگر علی ہائے تھے سننا چاہ رہا ہوں۔ بڑی دیر بعد رباب متھا چایا تے این کر کے آدھی ہے بطول دا سڑے ہویا دروازہ، مرحبا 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 مرحبا، سڑے ہویا دروازہ، رخسار تے آنسو چل رہا ہے، صاحب الزمان گواہ بڑھ رہا ہے۔ اعظم اللہ اجورنا و اجورکم بمصائب الحسین، سڑے ہویا دروازہ گواہ رہنا میں کنیز بن کے آئی ہوں۔ اے پھر ساری شادی میں علی اصغر مصائب ہے، بس میں اتھوں کیونکہ جناب صغرا پڑھنا ہے۔ بی بی پاک اندر آ گئے تے بی بی فرمایا بس دروازہ گواہ رہی میں کنیز بن کے آئی ہوں، میں تھے شہزادی بن کے نہیں آئی۔ اس گھر دی مالکن زینب تے کلثوم ہے۔ عزادارہ ہے ان جناب فضا سامنے آ گئے تے فضا دی کنڈ پیچھے دروازے دی چوکھٹ نپ کے کوئی بہت کمزور نحیف جائی بچی تپ دا زور ایک اکھ نال پئی ویکھے تے جناب رباب پوچھیا اماں فضا بچی کون ہے؟ فرمایا حسین دی دھی ہے، نہ سغرا ہے، ماں مر گئی ہے، ماں دے فراق وچ بیمار راندی ہے، پھپیاں بڑا پیار کر دیاں لیکن آدھی ہے اماں شالا نکے بچیاں دی ماں نہ مرے، اماں جناب رباب فرمایا میرے وارث نو بلاؤ۔ علی اکبر دے بابا آ گئے، بی بی پاک فرمایا میں تھے وفا دا پہلا امتحان دینا چاہ رہی ہاں، آج اے دھی میری جھولی اچ پہنچا تو میں توڑے نال وعدہ کر دیاں میں ساری زندگی صغرا نو رون نہ دے ساں، میں ساری زندگی صغرا نو رون نہ دے ساں۔ ہے کوئی سمجھ کے ہائے کرن والا؟ حسین صغرا نو ہان اللہ کے دن رباب بھار بڑا اوکھا چایا، رباب بھار بڑا اوکھا چایا، یہ دی آنکھ میں چہانج میرے تو پردہ۔ مرحبا مرحبا، میں تیری ہائے کو سر چکا لاؤ، جدی ہائے نہیں آ رہی ہو سر چکا لوے، اور منگے بچھوڑے دی ملکہ تو بی بی میں تیرے غم میں چہائے کرنا چاہ رہے ہیں۔ عزادارہ میرے مولا نے فرمایا اے بھار بڑا اوکھا ہے۔ جناب رباب فرمایا اس وحڑے دے مرکز دا نام ہے قبر زہرا۔ میرا مولا رات دا پردہ ہو سی میں ان ٹرسا میں توڑی پاک اماں دی قبر تے ہاتھ رکھسا، وہی منظر بنیا سین ہاتھ رکھیا تے فرمایا گواہ ہو گئی شبیر دی اماں میں کدی صغرا نو رون نہ دے سا، میں کدی پھر بی بی پاک نے انج پالیا ہے بھئی خبر ہی نہیں ہوئی عزادارو، خبر ہی نہیں ہوئی بھئی رباب سکی ماں ہے یا نہیں۔ عزادارہ پھر جدن اے بی بی اس ویڑے وچ آئے تو حسین دی نماز شب وچ دعا دا اضافہ ہویا، میرا اللہ ایک دھی بس دے جڑی میرے بغیر نہ رہ سکے، میں ادھے بغیر نہ رہ سکا۔ سال بعد اللہ دھی دیتی جدہ نا حسین رکھیا سکھائے نا، ہائے ہائے۔ ہون جناب صغرا دا معمول کیا ہے؟ ویڑے سٹرے تا بہن نو چاوے، ہاں نہ لاوے کھڑاوے، آکھے اے میری بہن ہے۔ عزادارہ جدن میری معصومہ سین دے قدم رکھن دیواری آئی ہے نا تے تاپ دا زور ہے تے صغرا بیٹھی ہے تے بہن نو پئی ٹور دی ہے۔ عزادارہ اتھوں پائے گئی ہے جناب رباب دی نگاہ، اے این سکینن چاہ کے اے مقدمین دیا 17 جڑیاں میں پہ پڑھنا این چاہ کے وکھرے کمرے جگئی تے رو کے پیا دی ہے وہ سردار دی دھی ہے تے میں کنیزاں آپ پہ ٹورنا سکھ لے ان تکلیف نہ دیا کر۔ سکینہ دی اماں میری جو بہن ہے تے رباب فرمایا ہی تے پہ دس دیاں تیری سکی بہن نہیں ہے، او سردار دی دھی ہے تے میں کنیزاں، او سردار دی دھی ہے تے میں
کنی دا اے تیر ہی جڑا نکلیا تے سغرا دے جگر چ لگیا مقدمین ذاکرین آدیان بیڑے فرمایا بابا بابا میں میری اماں ملا حسین فرمایا رباب کتھے گئے ہو بی بی آدھی نہیں بابا میں سنا ہی ہوں میری سکی ماں نہیں ہے آج میں میری ماں ملا حسین فرمایا حوصلہ کر ہاتھ بن کے آدھی بابا آج ملا پھر میں کچھ نہ منگسا حسین آکھیا پھر اے میری انگلیاں دے درمیان ویک حوض کوثر ہے ام اسحاق دے وال کھلے ہوئے پائیں بدھا کے پیا دیے سغرا آج نہ منگیا اس ویلے منگیا جداں اکبر گھوڑے تے چڑھ بیٹھا ہویا اکبر نو آکھیاں پیو نو آکھو دھیاں 7 سالہ دیا یا حسین یا حسین یا حسین لکھواری بابا لکھواری کدی نہ رو انہاں جواناں دے چہرے سرخ ہوئے ہوئے مرحبا مرحبا کدی نہ رو عزادارا تے منظر آ گیا 28 رجب دی رات زہرا دلال این بیٹھا ہے حسین فرما رہے نباس فہرست بڑا ہون وچھورا تیرے ذہن چاہ گیا ہے میں ہون شروع کر رہا غازی فہرست بنا حضرت عباس نے فہرست بنائی ایتھے لکھیا نصر من اللہ و فتح قریب حسین اتے ہاتھ لکھیا رکھ کے فرمایا لکھ انا للہ و انا الیہ راجعون پہلا نا لکھ حسین ابن علی شہید کربلا حسین ابن علی شہید کربلا لکھ عباس ابن علی شہید کربلا لکھ اکبر بن حسین شہید کربلا اپنے ترے پھراواں دے نام لکھ جعفر بن علی شہید کربلا لکھ عون بن علی شہید کربلا غازی قلم کمدی نال لکھدا آ رہا ہے حسین لکھواندا آ رہا ہے تیرا جگر ویکھاں میں تیری ہائے کیویں نہیں آندی اچانک میرے مولا فرمایا ہن میرے پتراں دے نام لکھ میرے مولا سجاد لکھن لگے تے حسین فرمایا نہیں سجاد دی منزل ہے نہیں ہے سجاد دی منزل ہو رہا ہے سجادہ دے بابا میری کیڑی منزل ہے فرمایا محاذ دو نہیں ایک جنگ اصغر ہے ایک جنگ اکبر ہے کیڑی لینی آدھا میں تیری پاگ دا وارث ہاں وڈی جنگ میں دے مگر میں ایتھے 10 جنگ اصغر کیا ہے جنگ اکبر کیا ہے حسین فرمایا وطن چھوڑنا جنگ اصغر ہے ہور دا گھوڑا روکنا جنگ اصغر ہے پانی بند ہونا جنگ اصغر ہے اکبر دی برچھی جنگ اصغر ہے عباس دے بازو جنگ اصغر ہے آن محمد دیاں لاشاں جنگ اصغر ہے اصغر نو تیر جنگ اصغر ہے میرا سر سجدے چوے چون قدمہ تے دھی ہوئے شمر دا ہاتھ میریاں والاں چوے میریاں بھینان خنجر وکھا کے ضرب مارے جنگ اصغر ہے نہیں ہو شیعہ جڑا ماتم نہ کرے سجادہ دا زہرا دلال جے اے جنگ اصغر ہے تے اکبر کیڑی ہے منہ تے پٹ کے حسین آدھا ہے زینب جی ماں 5 لاکھ بدماش شام دا بازار کھلے ہوئے وال شرابیاں دا مجمع ہس دے ہوئے قاتل ہر کوئی آنکھیں پتھر مارو ہاتھ رکھو سینے تے ہاتھ رکھو یا سر تے ہاتھ رکھو ہاتھ آزاد کرو جڑے ہلکے دے آزادارو میں پھر آدھا بار بار منت والے دن نہیں رہ گئے آزادارہ تیرے ماتم دے دن آ گئے میرے پہاڑ زمانے دسیا میں ماتم شبیر دا کیویں کرنا ہے تو نہیں کرنا تے کس کرنا ہے سجاد جگر تے ہاتھ رکھ کے اٹھیا نظر اللہ نیاز حسین اے فہرست میرے الویک کے سنی ہن میرے مولا نے فرمایا عباس جگر تے ہاتھ رکھ غازی جگر تے ہاتھ رکھیا میرے مولا فرمایا فہرست وکھری کر غازی وکھری کی تھی حسین دے نمی فہرست چاہ عباس فہرست چاہی میرے مولا فرمایا جو میں لکھوا رہے ہیں او امر امامت من کے لکھ ام البنین دا پتر جیندہ مر گیا حسین آکھیا لکھ زینب بنت علی اسیر آئے جدا سار ڈک دائے اور ماتم نہ کرے جدا سار ڈک دائے اور ماتم نہ کرے جدا سارے ہاتھ نہ جوڑے آئے حکیم صاحب تو لے کے آؤ آخری عزادار تک جیڑا ماں دی جھولی بچو شیعہ ہے اور ابو الفضل لباس دے نام دا واسطہ میرا اگلا وین سمجھے حسین آکھیا لکھ زینب بنت علی
اسیرہ شام غازی دے چہرے تے موت دی زردی آ گئی حسین آدن میں امام ہو کے حکم دے رہے ہیں عباس اپنی پاگ لائی شبیر دیاں پیرہ تے رکھی ہاتھ جوڑ کے آدھائے تو لو محفوظ دا کاتب ہے تیرے ہاتھ وچ کل تقدیر ہے تیری ماں دی چادر دی قسم ہے مینوں زینب لکھنا نہیں آتا ہم آتمی جنہ ہتھاں دیاں لکیراں وچ ماتم ہے میں آنکھاں ستر ترائے محرم ہے برداشت کر لیں گا ماتم کر لیں گا اور مسلمان آ کیوں رونے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اوے آئے علم میرے ہاتھ چاہی مدینے جڑا نا غازی نہیں لکھ سکدا شام 5 لاکھ بدماش یزید تریوری آکھیا ہے زینب کتھے کھلو تڑپی آئی تے آدھی آئی عباس دی بھیڑا او مان موک گئے او بھرا مارے گئے اوے نسل موک گئی اوے بازاراں رول گئی مرحبا مرحبا تیری ہائے تو دارین واراں سائی کڑ لئی ہون میں لکھواری حکیم صاحب بسم اللہ حکیم صاحب اگر آکھیا نے پھر میں اگلا جملہ پھر اتھائیں کھول کے پڑھ دا جڑا میں چھوڑ کے جا رہا عزادار نے میرا مرشد ہے سطر دی گہرائی میں کیا ہے سطر درد میں کیا ہے مقدمین دی سطر مگر انہاں کی میں زہرا دے لال دے غم نو بند کیتا ہے حکم امام من کے عباس اکھاں بند کیتیاں ایتھے ہاتھ رکھیا تے غازی لکھیا زے کدائیں لکھی گئی یہ کدائیں لکھی گئی نون کدائیں لکھیا گیا بے کدائیں لکھی گئی حسین قلم تے ہاتھ رکھیا تے رو کے فرمایا غازی جی میں بہن دا نا لکھی اینا انجی زینب کدی کوفے جاڑا ہے کدی حلب جاڑا ہے کدی بال بک جاڑا ہے آئے کدی شام جاڑا ہے خدا وارث دے وے خدا آزاداری دا وارث دے وے جنہ دی نہیں ہائے کر کے مانگ لاؤ جنہ دی نہیں زہرا دلال تو ہائے کر کے مانگ لاؤ ہائے کر کے مانگ لاؤ عباس لکھدا آ رہا ہے میرے مولا لکھوا رہے ہیں لکھ میری چھوٹی بہن دا نا لکھ میری چھوٹی بہن دا نا اگلے نا تے غازی دیا چیخا نکلیاں جدہ حسین فرمایا لکھ اپنی بہن دا نا اس ویلے غازی پاگ لا کے شبیر دیا پیرہ تے رکھ کے آدھا ہے ہاں میں تیرا نوکر تے جے میں ایک مشورہ دیا تے نوکر دا من لو گے حسین دن دس کی آکھنا ہی ہائے تیری وفات ہو دارین وارا سید آدھا ہے جے نوکر دی بھین رل دیئے تے بدول دیاں دھیاں کیوں بدائے میری رقیہ کافی ہے فرمایا نہیں عباس لکھنا اے ہون بے چھوڑے دا موڑے یو یا زدارا دھیاں لیو اے بے چھوڑے دا موڑے حسین فرمایا میری وڈی دھی دا نا لکھ تے وڈی دھی تو بات حسین جے میں نا لکھوا رہے ہیں بالترتیب عباس نے لکھیا سواد سورا پانستے تے میرے مولا ایتھے ہاتھ رکھ کے فرمایا نہیں غازی سواد کٹ جا سواد کٹ جا تے سین لکھ جا غازی میری دھی کوئی نہ جانا جے دی دھی ہے نا جن پتہ ہے بدھی لاڈ نل منوا لیندی ہے او دی ہائے آ جائے گی حسین دا منہ عباس ہلا حسین دی کنڈ پچھے سغرا کھلوتی آئی جدن غازی سواد کٹن لگا تے نظر سغرا تے پہ گئی ہے کوئی ہائے کرنا لا نکی جائی گچڑی بچوں ہاتھ نہیں کر کے آدھی چاچا تین فضل دا واسطہ چاچا میں اکبر بغیر نہیں رہ سکتی چاچا سفارشی بڑھنا چاچا انہاں لگیاں حویلیاں چ میں مر جانا ہے
چاچا میں تھوڑے بغیر نہیں رہ سکتی چاچا میں ویر دی شادی دا شوق ہے چاچا میں اکبر دے زینے تے متا میں تیری حایت دا رین قربان کرا میں تیری حایت دا رین قربان کرا میرا دل میں ایک سطر میں فہرست دی ہو رکھا میرا اپنا دل پیا کردا ہے ایک سطر میں فہرست دی ہو رکھا ایک سطر میں ہو رکھا ہر دکھ عباس نے بہ کے حوصلے نال لکھ لیا مگر ہون جو حسین لکھوایا غازی بہ نہیں سگیا ام البنین دا پتر کدی اس دیوار نال ٹکر کدی اس دیوار نال ٹکر جیڑی کوئی مشکل دعائی ہائے کر کے منگی ہر بی بی نال حسین لکھوایا اسیرہ شام اسیرہ شام اسیرہ شام اسیرہ شام اسیرہ شام کوئی نہیں ہو شیعہ جڑا سمجھ کے ہائے نہ کرے تے غازی ٹکرہ ماریاں جدن حسین آکھیا لکھ سکینہ مقتول عائش غازی میری دھی واپس کوئی نہ وانا غازی میری دھی واپس کوئی نہ وانا غازی میری دھی واپس کوئی نہ وانا ہون عباس فہرست بنا کے ٹور پہ میں نے ویکھی جنہ گھر بھی رونا ہے میں نے ویکھی ادھا بیس بند کرے آئے بیس بند میرا عباس ٹور پہ تے سامنے کھڑی آئی 7 سالان دی نکی جائی گٹڑی چاہ کے آئی کر کے پیا دیئے چاچا چاچا میرا نا غازی آئی کر کے آدھا میں تیرا بھی نوکر میں تیرے بابے دا بھی نوکر میں او لکھیا جو امام لکھوایا میرے تے کوئی ناراض نہ ہو میں او لکھیا جو میں میرے مولا امر کیتا آئی میرے تے کوئی ناراض نہ ہوئے اگر کوئی تیری اس ویلے مدد کر سکتا ہے او تیرا سیرے والا بھرا علی اکبر ہے جا اکبر کول جا اکبر نو آکھنا سفارشی بنے جتے اکبر ویڑے سامان پیا بندہ آئی بھین آئیے بھرا دے گلچ بائی پائیاں ایک سوال کیتا ہے تے اکبر دی گھا نکل گئی ہے رو کے پیا دیے ہیں اکبر میرے بغیر سیرے پا لیں گا فرمایا نہیں میں تیرے بغیر نہیں جانا پھر سفارشی بننا جانا بابے نو آخنا میں نال لے جائے رمز دا مسائب سمجھ کے ہائے کرنا لے حسین ٹورن اکبر ٹورن تے بابے کو لا کے دن بابا توڑیاں کتنیاں نال جا رہی ہیں فرمایا میریاں ساریاں جا رہی ہیں فرمایا میری ایک بہن ہے تے کیوں نہ لے جاندے فرمایا تیری بہن دی شکل میری ماں زہرا نال مل دی ہے اکبر میری ماں زہرا ویڑے ٹر دی ہے جدونے ٹر دی ہے میں نہیں لے کے جا سکدا ازادارا سجن سغرا دے سامان بن بیٹھے ویڑے وچ حسین دی دھیین چادر پا لئی تے غازی دے ہاتھ فہرست آئی مامل آن کے حویلی دے اندر بند آئی تے غازی فہرست چو نا چاند آئی غازی بی بی دا نام پکاردہ آئی تے بی بی آندھی آئی بچیاں سمیت عباس کی کر دیاں عباس بچے نپ دیاں اکبر قاسم نو جدن بی بی قریبہ جاندی آئی مامل کول ازادارہ این زانو رکھنا تے بی بی بہ جانا شریف ہو جتے کل گل چھوڑی آئی 119ویں مستور آئیے علی دی جدن آلیہ دا قدم میں باہر آیا نا تے حضرت عباس نے زانو نہیں رکھیا کون سمجھے بطول کیا ہے کون سمجھے علی دیا دھیاں کس شان دی مان اے کدی تے وسدیان مسلمانہ زانو نس رکھیا عباس نہیں کر کے میری سین آؤ میری کانڈ رکھو قدم میں تو ان سوار کراما اللہ شام لے جاوی شام جامے جڑی بی بی دی ذریع ہے ذریع دے باہر جڑا بی بی دا سلام لکھے ہویا ہے اس سلام میں چے وین لکھے ہویا ہے بی بی فرما رہے ہیں اخی العباس اے میرے بھائی عباس کیا آپ کو وہ وقت یاد ہے جب مدینہ 28 رجب آپ نے مجھے سوار کیا تھا دیکھیں 11 محرم مجھے سوار کرنے والا غازی من سوار کران اللہ کوئی نہ رہ گیا ازادارہ جدن آلیہ دا محمل ہے انج پردہ گریا میرے مولا نے گوشہ چشم نال اشارہ کیتا حسین دوڑ کے گھوڑے تے بیٹھے حسین بیٹھے تے عباس بیٹھے تے اکبر بیٹھے تے مسلم بیٹھے تے قاسم گھوڑے تے قاسم بیٹھا تے اون محمد گھوڑے تے اجے اٹھاں اپنے پیر سدھے نن کیتے 40 ہاشمی گھوڑے
گھوڑیاں تے چڑھ کے ننگیاں تلواراں عالیہ دے محمل دے گردن پھیریاں تے باہر آ کے حسین پگ لائی حسین آسمان المو کر کے آکھیا الحجا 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 میں ویکھا توڑ تک عزادار کیڑا ہے جڑا ادب دی سطر تے ہائے کردہ ہے غازی آدھے مولا اتے کن پہ آدھے ہو الحجا سید آدھے ہر روز ملائکہ میرے نانے دی قبر دی زیارت تے آدھے عباس میں انہن پہ آدھا زیارت روکو زینب باہرہ اوے میری بہن وطن پہ چھوڑ دی مرحبا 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 ہائے کرنا لے مرحبا مرحبا سائی کڑ لئی ہون میں آنا دو وین ہون نے وین دے نیڑے ہونے ازادارہ نہیں تو میں پڑھدا رہا سا بڑا وقت گزردا جاسی تیاری دی مجلس نہیں مکدی میرا اللہ گواہ ہے ازادارو میرا مالک گواہ ہے ہون ایک بی بی دا آخری نام حضرت عباس نے نا چایا میرے مالک نے فرمایا علی اصغر دی اماں توڑا مامل تیار ہے بی بی آؤ مامل تے باؤ غازی ویکھیا تے سین نہیں آئی پھر میرے مولا فرمایا اصغر دی اماں سین نہیں آئی حسین فرمایا عباس اندر مرتے نہیں گئی غازی یہیں گیا تے واپس آیا حسین آدھے نیڈا بہادر ہو کہ پاک گالے چاہ گئی ہے غازی آدھے مولا تو پاک نو رونا ہے شکر کر میں مر نہیں گیا جیڑا میں اندر منظر ویکھیا ہے حسین آدھے کی ویکھیا ہے آدھے مولا آگے جا اے بھار میرے تو نہ چوا مولا آگے جانا صبر دا پروردگار تو میں مولا آگے جا حسین حویلی وچ قدم رکھیا ہے کوئی سمجھے تا میری پوری مجلس ایس جملے واسطے ہے کوئی سمجھے اے ویڑے وچ چادر ہے چادر اتے 39 گھر دی چابی پئی ہوئی ہے تے عزادارہ رباب ہے ایتھے پتر چایا ہویا ہے نال دھی کھلاری ہوئی ہے میری سائن تالے تے ہاتھ رکھ دیئے تالا بند کرن لگ دیئے تے ویڑے وچوں سغرا دا وین آندا شالا ماں کسے دی نہ مرے شریف و حسین دھی کولوں کنڈ پچھوں ٹر دے جناب رباب کول آ گئے جتھے این پتر چایا ہویا سنا ایتھے اے پتر چایا ہوئے تے ایتھے نال دھیئے حسین آدھن ہٹ جا اصغر دی اماں تالا بھی میں آپ لانا چابی بھی میں آپ رکھ دا تیرا صرف ایک کم ہے تو ویکھنا ہے میری ابان میں کرساں اشارہ تے ادھن ٹرنا ہی جدن میں اشارہ کرا ایسیاں خاموش قدمہ نال ٹرنا ہی وہ میری دھی تن ویکھے نا کداں ہی میری دھی مر نہ جائے تالا لایا تے میرے مولا فرمایا پتر سنبھال دھی سنبھال میرے اشارے دا انتظار کر شریفہ ٹردہ حسین دھی دے سامنے آیا ہے آخری باری دھی دے سامنے حسین دو زانو ہو کے بیٹھا ہے تے میرے مولا فرمایا بسم اللہ میری لاڈلی دھی بی بی فرمایا بول کبرا دا بابا سید آدھے میرے بیڑے دی رونا بولو اکبر دے بابا سید آدھے میری پیاری دی بولو اکبر دے سجاد دے بابا سید آدھے نہ اپنے نانل میرا نا چاہنا میرے بیڑے دی زہرا بی بی آدھیے بول سکینہ دا بابا سید آدھے میں انہ دا بابا تیرا کچھ نہیں لگدا دیئے جنہ دا لگدا ہے اور تیرے نال پیا وینیا میرا لگدا میں میں نکبر دی برات چنال رلائی جاوے میں 7 سالہ دی مرحبا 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 حسین روک یادر کتنیاں چابیاں ہو گئیاں آدھی 39 چابیاں سیدہ دے جے میری دھی آکھے ایک میں بھی دیوا آدھی جی میں اور رکھ گئے میں تم ہی رکھ میں کوئی جندرے لہانے تیری ہائے
आई है हुसैन झुकिया जो मैं चाबी रखा चकवाल आलिया रोंदी अखा नाल थोड़ा दिसदा है हुसैन वेख्या है जो धी दी अख विच हंज है हुसैन इशारा कीता है लंघ जा रबाब जेदे मजहब विच मातम जायज़ है रबाब पहला कदम चाया है हूरां दे वाल खुल गए बैठो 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 बेटा बैठो बिठाओ बच्चियां बिठाओ नप लो ਇਹਦਾ ਹੱਥ ਨੱਪੋ उठन न देना किसी की मजलिस खराब ना हो बेटा उठना नहीं है जितना कर सकते हो बैठ के करो बेटा माँ प्यो नसीब हो उठो नहीं अज ढेर पढ़ना है अज तैयारी हुसैन दी थी कि मैं कलियां हवेलियां च रोंदी रही है अशिया किथे हसे अज़ादारा मेरे मौला फरमाया लंघ जा रबाब पहला कदम मां चाया है हूरां दे वाल खुल गए दूसरा कदम चाया है जन्नत जलजला आया है तीसरा कदम चाया है अज़ादारा मदीने दी नगरी हलन लग पई है चौथे कदम ते गई है तकदीर दा पर लगाए सुगरा दी नजर मां दे पैरां ते पई है वैन समझी जे घर भी रोना ही इन्ने साखिया मेरी अम्मा मेरी सैन बाई वधा के याद है असगर दी अम्मा ओए आप नाए मिलदी मैंने फिरात मिलन मातम सरदा विछोड़े ते मातम सरदा जितना हो सके सहारा मैं नेड़े होवां ते आवाज दबे ना आप ना मिलदी मैनू सगरता मिलन दे आजादारा इत्थे दो बहन दे करदा मेरी सैन बिरा चाया है बहन नू मिली है असगर नू अहीं चाया है 18 दिन दा असगरा मेरी सैन मुंह नाल मुंह लाया है रो के आदी है जेड़े वेंदे नहीं वंजण दे ओ मैं तन जवान करे सा तेरी मसला पोसी मैं सेहरा मथे ते रखसा मैनू अकबर नाल नहीं ले मरहबा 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 लखवारी बाबा रुखसार आंसुआं नाल भरे होया विछोड़े ते रो रहे हो मैंने वेख्या है शिया मां हाथ कर दिया है असगर बहन नू नप लैंदा है प्यो हाथ करदा है असगर सुगरा नू नप लैंदा है आदि बाबा इंज नहीं देना जे आप आवे ते लाए जव्या है हुसैन आदन रख लई मैंने एक गल करन दे आदि ऐ लाए बाबा ओ शिया हुसैन पुत्र दे कान नाल मुंह लाया है कोई गल हुसैन कीती है हुसैन लब हटा है असगर इंज तड़पया है जिवें मछली तड़पदी है आदा सुगरा तेरी अपनी किस्मत मेरी अपनी गुरबत आदि बाबा दस आख्या क्या आई सैयद रो के आदा ऐ आख्या कै झलना ती उठे होर मिलदा कै फौज तो पसरदा माता पानी मंगना है कै सर रखना है या ज़हरा या ज़हरा या ज़हरा या ज़हरा या ज़हरा मैं हाथ नहीं चवेंदा जो केड़ा केड़ा धी लाए मगर मैंने जुमला दसी किस झोलियत खुदा धी रखी हुई है तेरा मातम दसेगा मैं आप धी रखना टुर गए माँ ते पुत्र कल्ले रह गए प्यो ते धी आजादारा मेरे मौला फरमाया सुगरा मेरा आखिरी सलाम होवे आखिरी दा नाम आया है आदि बाबा अगर आखिरी आई तो एक लाजा मिट्टी ते बह जा मैं कोई काम करना है चकवा ला लिया सुगरा चादर दा हिस्सा पाड़िया है मदीना हल गया है सुगरा प्यो दाता तुलहनक वलाया है रोक यादी दादी दसिया है ना मैं होना है ओ ना तेरिया बहना होना है पढ़ा या बस करा करो हाथ दा इशारा करो हाथ दा इशारा पढ़ा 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 ज़दारा
हुसैन आदिन जान दे आदिए बाबा धी जो आई खोज तू बोली है आदिए बाबा 4 सजन मेरे जनाजे ते ना आया है हुसैन आदिन केड़े केड़े आदिए पहला ओ ना आवे जिस ना नहीं दूसरी ओ न आवे जड़ी पुत्र चाह के लगी गई है तीसरा अकबर ना आवे त्राए 10 के सुगरा भाज पईया अगे हुसैया पीछे हुसैना सैयदा दया के 4 नी दसे 3 नी आदिए बाबा नाराज ना होवे तू भी ना जेदा सार दुखदा है मातम ना करे सैयद रो के याद आए मैं कोई नहीं वल रहा मातम हुसैन विचों करबल दे मेरी लाश ते घोड़े और मैं कोई नहीं वल बस कर दिया अगली गल औखी है बस कर दिया या अगली गल औखी है पढ़ा फिर हाथ वेखाओ जड़े अकबर दे मातमी हो रब जाने तेरी आखिरी है या मेरी आखिरी है मेरे नाल वादा कर फैन मैं पढ़दा सार प्यारा न करे आए घोड़िया ते चढ़ पाए सुगरा दे सजन ओ नहीं शिया जेड़ा सार प्यारा कर जाए अकबर घोड़ा टोरिया है चकवा ला लिया अकबर घोड़ा टोरिया है सुगरा घोड़े पीछे भाज पई है गाजी पग लाई है अकबर दी वागे छात पाया है सैयदा दा घोड़ा रोक अकबर ला भैन भजदियां दिया नाल उठदी ते